السلام علیکم، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ وقار بھنڈر، دو دن پہلے وی اسی اس تے ویڈیو بنائی ہے، اج فیر اسی مجبوراً بنانی پے گئی ہے، کیونکہ حق دا ساتھ دینا ساڈا فرض ہے، ساڈا حق بندا۔ جیسا کہ تسی جاندے ہو، اسی تاں آٹے دے وچ نمک وی نہیں۔ وقار بھنڈر اک مشہور ولاگر ہے، پنجابی ولاگر ہے، پنجابی زبان دا سیوک ہے، ماں بولی دا سیوک ہے تے بڑا اچھا کنٹینٹ کریئیٹر ہے۔ وقار بھنڈر ہجے تک کسی لڑکی نال نہیں ویڈیو بناندا، اوہدا کوئی سکینڈل نہیں، اوہدا کوئی کسی قسم دا، اوہدا کوئی کسی بندے نال کوئی، مطلب کہ غلط بندے نال تعلق نہیں۔ نہ اس نوں کدی اسی کوئی شوشہ پن کریندے ویکھیا تے نہ کدی اسی کوئی اس نوں غلط بیانی کدی کسی دے نال کردے ویکھیا۔ اسی وی اک چھوٹے جیہے پنجابی ولاگر ہاں تے پنجاب نال، پاکستان نال پیار کرن والے ہاں۔ اور ڈیفینیٹ ساڈے توں زیادہ محب وطن وی ہے اور پنجاب نال پیار کرن والے ہے وقار بھنڈر۔ کچھ دن پہلے شیخوپورہ منڈی دے وچ وقار بھنڈر تے کچھ لوکاں نے حملہ کیتا اور اس ڈٹ تے مقابلہ کیتا۔ اس مائی دے لال نے، عقل نے بڑا ڈٹ تے مقابلہ کیتا اور اوہدے کچھ کپڑے شپڑے پھٹ گئے، لیکن ایہہ جدوں سچویشن ہوندی ہے، ہو وی جاندا وی۔ جس نوں اک نسلی بندہ کہندے نے، وقار بھنڈر۔ اسی اوہدے سپورٹر ہاں اور گج وج کے اوہ معاملہ گزر گیا، معاملات طے ہو گئے، جو وی ہویا، اس نے معافی دتی نہ دتی وقار بھنڈر نال، کیونکہ زیادتی ہو گئی، معافی کوئی وی نہیں دیندا زیادتی دی۔ اس نے کہیا میں قانونی کارروائی کرنی، تے اس نے مطلب سب لوک اس دا ساتھ دتا، جنہاں ٹک ٹاکراں، یوٹیوبراں، سب اس نے دے بارے حق وچ ویڈیو بنائیاں۔ کسی نے مدد کیہا تے بھئی سانوں مدد، تینوں مدد چاہیدی، اسی مدد وی کرن نوں تیار ہاں۔ گل ختم ہو گئی۔ اج بروز بدھ، اج بدھ ہے نا جی، اج بدھ ہے۔ اج بروز بدھ نوں سالہ منڈی دے وچ اوہ تشریف لائے نے، جتھے اج فیر اوہ لوک اتھے آئے ہوئے سن اور انہاں 200 لوکاں جنہاں اج وقار بھنڈر تے آ کے حملہ کیتا۔ نہایت افسوس دی گل ہے، نہایت افسوس دی گل ہے۔ وقار بھنڈر مطلب کہ کاروبار وی کردا، مجھاں شجھاں دا کم کردا، ڈیری فارمنگ کم کردا، اپنے کم کاج نال مطلب کہ مطلب رکھدا، اس نوں کسی نال کوئی مطلب نہیں ہوندا۔ سالہ منڈی کیونکہ میرے نزدیک پیندی، اوہ سرگودھا دے وچ آندی تے میں سرگودھا توں بلانگ کرنا، اس لئی مینوں کچھ منڈی the idea وے۔ اج اوہ اتھے تشریف لائے نے وقار بھائی، تے اج فیر اوہ لوک اتھے اس تے حملہ کرن آئے نے۔ انہاں ویڈیو بنائی ہے، ویڈیو دے وچ اوہ دسدے پئے نے اس لوکاں کولوں، اوکے، میں حلفاً کہہ سکدا کہ اوہ لوک آئے نے، انہاں اتھے ساڈے نال بڑی بدتمیزی کیتی اور سانوں مارن دی کوشش کیتی۔ یار، اس دا حق ہے، جتھے اوہ جاوے، اوہ جتھوں جا کے مال پرچیز کرے، خریدے، جتھوں جا کے اوہ مال سیل کرے، یار، ایہہ جیلسی ہے۔ وقار بھنڈر دا کوئی نزدیکی دوست انہاں نوں گائیڈ کر رہا ہے، جیہڑا دسدا تاں پیا کہ وقار بھنڈر اج سالہ منڈی چ آیا ہویا ہے۔ اتنا اک شیخوپورہ توں سالہ منڈی بڑی دور بندی، اتنا تاں کوئی نہیں کہ اوہ جلدی آ کے اتھے پہنچ جان تے وقار بھنڈر دے نال ہاتھا پائی کر لین۔ اس دا کوئی دوست، اس دا جانن والا، اس دا نزدیکی بندہ جس نوں پتہ کہ وقار اتھے آ رہیا یا آ چکیا، تے انہاں نے دسیا اتھے اوہ آئے نے۔ ایہہ گل سن زیادہ ڈسکس کرن دی نہیں ہے، لیکن جو وی لوک وقار بھنڈر دے نال اس طرح کم کر رہے ہن، اوہ غلط کر رہے ہن۔ وقار بھنڈر اک شریف انسان ہے۔ ساڈی ڈی پی او، وزیر اعلیٰ پنجاب نوں، ڈی پی او نوں، ڈی پی او سرگودھا، ڈی پی او شیخوپورہ، ڈی پی او ننکانہ، جتنے وی ڈسٹرکٹ ہن، انہاں دے ریکویسٹ ہے کہ اس معاملے نوں، وقار بھنڈر نوں انصاف دلایا جائے۔ ساڈی ہر بندے نوں ریکویسٹ ہے کہ ایہہ جیہڑے معاملات وقار بھائی دے نے، ایہہ ختم کرائے جان۔ وقار اک اچھا لڑکا، اچھا انسان ہے۔ اوہ محنت مزدوری کردا، اپنا کم کاج کردا، اپنی ڈیری فارمنگ چلاندا۔ اوہ میرے خیال اوہدا کوئی سکینڈل نہیں، کسی قسم دا کوئی مسئلہ نہیں۔ لیکن کچھ لوک آ کے اس نوں تنگ کردے پئے نے اور ایہہ غیر ضروری تنگ ہو رہے ہوئے۔ جیہڑے معاملات ہیں چند دناں تک سامنے آن گے، لیکن ایہہ جیہڑے معاملات ہیں نا، ایہہ بالکل غلط نے اور اس دا کوئی سروکار نہیں ہے۔ ٹھیک ہو گیا۔ اللہ پاک سب دا ناصر، حامی و ناصر، اللہ پاک سب دا حامی و ناصر۔ ساڈی دعا ہے کہ اللہ پاک وقار بھائی نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ ساڈی دعا ہے اللہ پاک سب نال خیر برتے۔ خیر کرے، الحمدللہ۔ تے اسی چاہنے آں تہاڈے توں اجازت، ملنے اگلے ولاگ وچ، اس وقت تک اللہ حافظ۔